رب تے رب دے رسول نو راضی کر لو ایسی زندگی دا کوئی فائدہ نہیں جدے وچ رب تے رب دا رسول نہ راضی ہوے ایسے نہیں تے میاں صاحب نے فرمایا سی کہ مرنا مرنا ہر کوئی آکھے تے میں وی آکھاں مرنا او جس مرنے وچ یار راضی او اس مرنے دا کی مرنا مسجد وچ بھی نہیں حاضر ہو سکتی ساری زندگی انہاں نوں اپنے یار دے بیلی بنایا ہوتا ہے جڑے خود بھی رب تو دور ہوندے نے تے تہانوں بھی رب تو دور کردے نے نہ میرے ویر یاد رکھو جد آخری ویلا آندا ہے نا تے پھر ڈاکٹر حکیم نبضاں تھڑیاں رہ جاندے نے کہندے نے ہن واپس لے جاؤ ہن ایدے بچن دے کوئی چانس نہیں تے جدوں جد بندے نوں پتہ لگدا ہے نا پھر بندہ کدی اپنے باپ کی طرف دیکھتا ہے کہ میرا باپ مینوں بچا لے کدی اپنی ماں کی طرف دیکھتا ہے کہ میری ماں مینوں بچا لے کدی اپنے ویراں ول دیکھتا ہے کہ یار شاید میرے ویر ہی مینوں بچا لین کدی اپنے یاراں ول بیلیاں ول سکھیاں ول دیکھتا ہے کہ میں پوری زندگی انہاں دے نال رہواں کہ میرے دکھ سکھ دے ساتھی نے شاید یہی مینوں بچا لین تے نوجوانوں اس ویلے کوئی کام نہیں جاندا تے میاں صاحب کی فرماندے نے نوجوانوں میاں صاحب فرماندے نے بیلی بیلی ہر کوئی آکھے تے میں بھی آکھاں بیلی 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 ہر کوئی آکھے تے میں بھی آکھاں بیلی پر اس ویلے دا او کوئی نہیں جے بیلی او جدوں جاسی جان اکیلی نوجوان ذرا توجہ کرتے جایا جے جدوں بندے دا آخری ویلا آ جاتا ہے جدوں بندے دیاں اکھاں تارے لگ جاندیاں نے نوجوان نے اس وقت جدوں موت بندے دے اوپر قابض ہو جاتی ہے جدوں بندے نوں روح نکل جاتی ہے جدوں بندہ مردہ ہو جاتا ہے اس وقت لوگ کئی آخدے ہوندے نے یار یار بڑا چنگا ہوندا سی کوئی آخدا یار پتر بڑا چنگا ہوندا سی کوئی آخدا یار بیٹا بڑا چنگا ہوندا سی کوئی آخدا یار شوہر بڑا چنگا ہوندا سی کوئی آخدا پتر بڑا چنگا ہوندا سی کوئی آخدا باپ بڑا چنگا ہوندا سی یاد رکھا جی اس ویلے کوئی کام نہیں جاندا تیرے جتنے بھی محبت دے دعوے دار ہون گے سارے تیرے کولوں اپنا بازو چھڑا لین گے جدوں تیری روح نکل جاوے گی سارے تینوں تختے دار تے لٹا دین گے تینوں تختے دے اوتے لٹا کے غسل دتا جائے گا غسل دین تو بعد تیرا جدوں تینوں غسل دتا جائے گا اس وقت تیرا بوسکی دا سوٹ بھی پھاڑ کے اتار لین گے تیرے ہاتھ تو کھڑی بھی اتار لین گے جتنے بھی تیرے محبت دے دعوے دار ہون گے تیریاں قمیضاں دیاں جیباں وچوں پیسے بھی نکال لین گے بالکل تینوں تنے تنہا کر کے تینوں غسل دین گے غسل دے کے تیری میت نو تیار کرن گے تیری میت نو تیار کرن تو بعد تیرا جنازہ پڑھنے تیری میت نو کندھے تے اٹھا کے قبرستان دی طرف لے کے جان گے جد تیری میت نو قبرستان دی طرف لے کے جان گے وہی تیرے محبت دے دعوے دار جنہاں نال تو پوری زندگی دعوے کردا رہیا ہے یار میرے یار بڑے چنگے نے یار میرے محبت کرنے والے نے میرے دکھ سکھ دے ساتھی نے وہی تیرے محبت دے دعوے دار اوتھے قبر وچ تینوں لٹا کے تیرے اوتے مٹی پا کے واپس لوٹ جان گے تے واپس لوٹ کے کی آکھن گے اے بیلی اسی چلے ہاں اگاں تو جان دے میرا رب جانے اے اسی جانے پے لائے اسی چلے اگاں تو جانتے تیرا رب جانے میاں صاحب نے بڑا کمال دا ترجمہ کیتا تے میاں صاحب کی فرماتے ہیں لبی کی مٹی دی پاندے تے کر دے پھر اجیرا
مرد نہیں پاتے نوجوانوں جنہوں تیرے محبت دے دعوے دار سارے تیرے ہوتے مٹی پا کے واپس آ جان گے سارا تیرا جنازہ بھی پڑھ لیں گے کبھی تیرے کو دوبارہ چکر بھی نہیں لگان گے پھر کیوں نہیں اسی اپنی زندگیاں محبوب دی پیروی دے وچ گزار لیے ہر بندے نوں اس گل دا پتہ ہے اسی ایک نہ ایک دن دنیا چھوڑ کے جانی ہے ایک نہ ایک دن مرنا ہے پھر بھی شیطان دے وسوسیاں دے وچ آئے ہوئے ہو میاں صاحب فرماتے ہیں مرنا مرنا ہر کوئی آکھے تے میں بھی آکھا مرنا وہ جس مرنے وچ یار دی راضی اس مرنے دا کی مرنا اس مرنے دا کی مرنا نوجوانوں یاد رکھو آج دے دن وچ تو کسے نوں آکھیا جاندا ہے جناب نماز پڑھ اگوں جواب ملدا ہے رضوی صاحب کل پڑھاں گے جدوں کسے نوں آکھیا جاندا ہے جناب روزہ رکھ اگوں جواب ملدا ہے کل نوں رکھ لواں گے جدوں کسے نوں آکھیا جاندا ہے جناب توبہ استغفار کر اگوں جواب ملدا ہے کل نوں رکھ لواں گے جہاں میری ایک گل مان صبح اٹھ کے قبرستان دا چکر تے لگا کے آ اوتھے جا کے ویکھیا تیرے جے وڈے وڈے ماواں دے لال لیٹے ہوئے نے جنہاں دی کدی بھی صبح نہیں آئی انہاں دی اکھ زمین دے اوتے لگی سی زمین دے تھلے قبر وچ جا کے کھل گئی ہے او بھی بڑا کہندے ہوندے سی کل نوں کر لواں گے توبہ بھی کل نوں کر لواں گے نمازاں کل نوں پڑھ لواں گے روزے کل نوں رکھ لواں گے نا بھی لیا ایک واری دا گزریا ہویا وقت دوبارہ نہیں آندا تے میاں صاحب کی فرماندے نے لوے لوے ہر لے کڑی جے تجھ پھانڈا کرنا شام پئی بن شام محمد تے ہر جانی نے ڈرنا نوجوانوں میاں صاحب فرماتے ہیں کہ اے نوجوانوں ساڈے کول ہجے بھی عمل والی کھیتی موجود ہے جتنا ہو سکتا ہے عمل کر لو جتنا ہو سکتا ہے نیکیاں دے وچ کثرت کر لو جے ایک باری وقت گزر گیا دوبارہ واپس نہیں جی آندا ایک بار ہاتھوں نعمت نکل جائے دوبارہ کبھی بھی نعمت واپس نہیں آندی ایسے نہیں تے میاں صاحب فرماتے ہیں کہ شام پئی بن شام محمد تے گھر جاندی نے ڈرنا تسی سارے جانتے ہو کہ جدوں ایک مرتبہ دیگر دا ویلا ہو جاوے نا پھر شاماں پیندیاں دیر نہیں لگدی کیوں جی اسی طرح جنہوں اثر دا ویلا ہو جاوے پھر مغرب ہوندیاں دیر نہیں لگدی نوجوان جو پرانا وقت ہوندا سی جنہوں لوگاں نوں پتہ ہوندا سی جناب اسی جوان بھی ہونا ہے اسی بڑھاپا بھی ویکھنا ہے پھر کتے جا کے ساڈے کول موت آئے گی بڑھاپے تو پہلے ساڈے کول موت نہیں آ سکتی ہن نظام قدرت بدل چکیا ہے ہن کوئی پتہ نہیں لگدا کہ کس نے کدوں چلایا جانا ہے ہن تے نوجوان جاندے جاندے رب نوں پیارے ہوندے نظر آندے نے کوئی بچپن دے وچ رب نوں پیارا ہوندا نظر آندا ہے تے نوجوانوں جتنا ہو سکدا ہے نیکیاں دے وچ کثرت کر لو جتنا ہو سکدا ہے رب دے رسول نوں راضی کر لو ایسی زندگی دا کوئی فائدہ نہیں جدے وچ رب دا رسول ناراضی ہوئے ایسے نہیں تے میاں صاحب نے فرمایا سی کہ مرنا مرنا ہر کوئی آکھے تے میں بھی آکھاں مرنا او جس مرنے وچ یار دی راضی اور اس مرنے دا کی مرنا نوجوانوں ساڈے نبی نے ساڈے نال اتنی محبت کیتی تے اسی اپنے نبی نوں کی قدر دتی اسی اپنے نبی نوں ایک ڈاکٹر جتنی بھی قدر نہیں دیتی میں
مثال دے کے سمجھان کو تیار ہوئی بندہ کہے جی کہ نبی دا مقام کتھے تے ڈاکٹر کتھے میں ثابت کرنے کو تیار ہوں سنو ذرا کوئی بندہ اللہ نہ کرے شوگر دا مریض ہو جائے نا تے ڈاکٹر کہتا ہے تو میٹھا نہیں کھانا بندہ مردہ مر جاتا میٹھا نہیں کھاتا جے کوئی بلڈ پریشر کا مریض ہو جائے تو ڈاکٹر کہہ رہے ہیں نمک نہیں کھانا بندہ مردہ مر جاتا ہے لیکن نمک نہیں کھانا اللہ نہ کرے کسی نے کوئی اور بیماری لگ جائے ڈاکٹر کوئی چیز بند کر دے بندہ مردہ مر جاتا ہے لیکن اس چیز کو ہاتھ نہیں لاتا اور ڈاکٹر دے کہنے ہوتے میٹھا کھانا چھڑ دو ڈاکٹر دے کہنے نمک چھڑ دو ڈاکٹر دے کہنے حلال چیزاں بھی ترک کر دو لیکن رب دے رسول دے کہنے حرام چیزاں ترک کرے شراب نہ چھڑے جھوٹ نہ چھڑے رب کہے نمازاں پڑھ محبوب کہے نماز میری آنکھاں دی ٹھنڈک نے تے نماز نہ پڑھے تو تے ڈاکٹر جی نہیں نبی نو اہمیت نہ دیتی کیوں جی نبی دا مقام اتنا نیچے ہو گیا کہ اسی اس کو ڈاکٹر جی بھی قدر نہ دیتی حالانکہ قرآن کہتا ہے نبی دا مقام کیے کہ امام الانبیاء نے اسی امتی ہوئی ہے رب فرمائے کہ خبردار وہی آواز دے آواز بھی اونچی ہوتی تو ہاڈیاں زندگیاں سب کچھ تباہ کر کے رکھ دیا گا تے ایتھے نبی نو کی اسی مقام دے رہے ہیں اسی کی نبی دے نال وفاداری کر رہے ہیں اسی آکڑ وچ آئے ہوئے ہیں غرور تکبر حشر دے دیتوں بے خوف کہ سوا نیلے دے سورج ہوئے گا پھر کیا ہوئے گا جاواں تے ویکھی جائے گی روایت میں ہے ایک بندہ جدوں ایک باری جھوٹ بولدا ہے نا قبر چ 70 بچھو پیدا ہو جاندے نے تے ایتھے جھوٹ نو ثواب سمجھیا جاندا ہے جھوٹ نو جھوٹ بھی سمجھدے نوجوانوں نبی دے نال وفاداری کرو لجپال نبی دے پیارے غلام اسی تے یہ آکھاں گے جیڑا نبی سانو اپنی ولادت دے وقت بھی نہیں بھولدا جیڑا ولادت دے وقت بھی آ کے ربی اگلی امت دیاں صداواں دینا نظر آندا ہے جیڑا نبی اپنے راج دے اوتے جاندا ہے اوتھے جا کے بھی رب نو یاد کردا ہے جیڑا جا کے اوتھے بھی امت دے درد نو یاد رکھدا ہے اپنی امت دی بخشش دیاں دعاواں کردا ہے جیڑا نبی جنوں نام مکاناں تو جا کے واپس آوے آ کے راتاں نو جدوں جاگ جاگ کے امت دی دعاواں کردا ہے جیڑا امت نبی فوت ہوندا ہے تے امت نو یاد رکھدا ہے جیڑا نبی حشر والے دن بھی سانو یاد رکھے گا اسی اس نبی نو بھول چکے ہیں اسی اس نبی دے فرمودات نو پسے پشت ڈال دتا ہوا ہے نوجوان یاد رکھو تے شاعر نے بڑا خوب ترجمہ کیتا ہے کہ یاد ہے اس دن آکڑ تے مغروری نکل جاوے گی تیری جس دن آکھیا سرور عالم اینی امت میری نوجوان سوچو تے صحیح نہ اس ویلے کی بنے گا اج نے اسی نبی دیاں بڑیاں نافرمانیاں کرتے ہیں اودے کہ ہوئے اسی شراب نہیں چھوڑ دے اودے کہنے دے باوجود اسی جھوٹ نو نہیں چھوڑ دے اودے کہنے دے باوجود اسی والدین دا ادب و احترام نہیں کرتے اودے کہنے دے باوجود اسی بڑیاں دا احترام نہیں کرتے اودے کہنے دے باوجود اسی چھوٹیاں دے اوتے شفقت نہیں کرتے اودے کہنے دے باوجود علماء دا ادب و احترام نہیں کرتے نوجوان ذرا یاد رکھو نا او جیڑا نبی ہر ویلے سانو یاد رکھدا ہے اسی اودے فرمانبار نو پسے پشت ڈالیا ہوا ہے اسی اس نبی دے مقام نو کی اہمیت دے رہے ہیں اسی تے غرور تے تکبر دے وچ آئے ہوئے ہیں اس لیے تے شاعر نے آکھیا سی کہ اس دن آکڑ تے مغروری وہ نکل جاوے گی تیری جس دن سرور عالم آکھیا اینی امت میری نوجوانوں نبی دے فرمودات کی پیروی کرو بچے ہمیشہ وڈیاں نو ویکھ کے سیکھدے ہوندے میری وڈیاں دے نال ہاتھ جوڑ کے گزارش ہے کہ
خود بھی مسجد کی طرف آیا کرو تے بچیاں بھی لے کے آیا کرو. جس